بھائی گرجک تے نہیں کہہ سکدا دی شادی۔ آ گیا نا۔ ایہدی شادی سجاون آیا۔ مرشد بہہ کے سجا لو شادی۔ سائیں نا۔ پیر بہاؤالدین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلاں دے دے کسے نوں، کہیں نوں کہہ دے۔ میں سید ہاں۔ پیر عقاب شاہ میرا ناں ہے۔ حاضری دے۔ اسیں گئے سارے دسیں گلاں چ، ذکر دے دسیں گلاں۔ مرشد، ہک منٹ۔ بولی کھلیاں جی خان جی۔ عقیدتاً شعر۔ مولا صدقہ نبی دے پسینے دا دے۔ مولا صدقہ نبی دے پسینے دا دے، ہک موتی کرم دے خزینے دا دے۔ مینوں گوہر مربعیاں دی کائی لوڑ نہیں، ادھا مرلہ چا دے پر مدینے دا دے۔ بڑی مہربانی۔ لطف خان، مہربانی سائیں۔ رج کے پڑھیا ہے، ٹینشن نہ لائے یار، ٹینشن نہیں لینی۔ لگدا فراش ہے۔ توں ناہی جے گڑدی سنگت دی گاتھی، تاں کھوہ پیار دا جوونا ناہی آ۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی خان جی۔ کھوہ پیار دا جوونا ناہی۔ تیتھوں ناہی جے گڑدی سنگت دی گاتھی، تاں کھوہ پیار دا جوونا ناہی آ۔ میسا بن کے میلہ ہنجواں دا، کسے قیمت ڈھوونا ناہی آ۔ تے اتوں گوہر میرے ناں دی تسبیح، وچوں غیر دا ہوونا ناہی آ۔ ارشد، کنڈ کٹنی ہاؤ تاں بیلی بن کے کنڈ مگر کھلوونا ناہی آ۔ مہربانی، کنڈ کٹنی ہاؤ تاں بیلی۔ مہربانی شاہ محمد دانش صاحب۔ مہربانی۔ تیتھوں ناہی جے گڑدی سنگت دی گاتھی، تاں کھوہ پیار دا جوونا ناہی آ۔ میسا بن کے میلہ ہنجواں دا، کسے قیمت ڈھوونا ناہی آ۔ تے اتوں گوہر میرے ناں دی تسبیح، وچوں غیر دا ہوونا ناہی آ۔ او کنڈ کٹنی ہاؤ تاں بیلی بن کے کنڈ مگر کھلوونا ناہی آ۔ تے چنگا ہک وی سجن کروڑ دا ہوندا ہے، پورے وگ دی کیہڑی لوڑ ہے؟ او بیلی ہووے تاں نیت دا صاف ہووے، مٹھے ٹھگ دی کیہڑی لوڑ ہے؟ سونے دی گوہر مندری وچ کسے نگ دی کیہڑی لوڑ ہے؟ جیہدے بدھیاں الٹا عزت نہ رہے، اس پگ دی کیہڑی لوڑ؟ مہربانی۔ جیہدے بدھیاں الٹا عزت نہ رہے، اس پگ دی کیہڑی لوڑ ہے؟ مہربانی جناب فرخ سلطان صاحب۔ سائیں بہو آ نا تھوڑا جیہا۔ اتھاں ہی میرے کول۔ او آرام ہے نا ارشد۔ او آرام ہے نا۔ کنڈ تے ہتھ پھروا لائے جو کیہدے سنگت دے گاہنے گئے نی۔ کیہدے سنگت دے گاہنے گئے نی۔ او کیہدے گئے نی تکیے بازواں دے، کیہدے نرم سرہانے گئے نی۔ چلو اسی تاں گوہر کملے ہاسے، کیہدے سگھڑ سیانے گئے نی۔ او جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹے یا ہوش ٹکانے گئے نی۔ مہربانی، جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹے۔ اچھا، صفدر خان دی فرمائش کہ ہک سمیے بھوئیں تے، تے دوآ ارکاں جھلیے، اے کتھوں دا یار وپار ہے؟ اے کتھوں دا یار وپار ہے؟ چنگی ہوندی ہے منگی ہوئی سونے نالوں، ہووے اپنی پتل دی تار ہے۔ بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار ہے۔ او کنڈے کہیں دے کڈھن دا کی فائدہ، دتے پیسے ٹپ گیا پار ہے۔ تے شالا کسے نوں کہیں نال پیار نہ ہووے، جو گاٹے جد اے بھانا پوندا ہے۔ اوداں مخملی سیجاں بھل ویندیاں ہن، ہیٹھاں خاک تے باہنا پوندا ہے۔ تے نفعیاں دی سوچ نوں پاسے رکھ کے گھاٹا گوہر ساہنا پوندا ہے۔ اوئے اگوں بولیاں ہی سجن ناراض ہو ویندے ہن، گنگا بن کے رہنا پوندا ہے۔ بڑی مہربانی۔ مہربانی ہووے یار۔ لطفی صاحب، ہائے ہائے۔ ہاں۔ آخری شعر۔ او خان جی، بکھے سجن دا کون سلام جھلیندا ہے، ہتھیں جدن کروڑ آ ویندے۔ آہا ہا، بابا جی، آہا۔ جی، مہر محمد ایاز ڈول صاحب جی، پنجاب پولیس۔ ملک ظفر، بکھے سجن دا کون سلام جھلیندا ہے، ہتھیں جدن کروڑ آ ویندن۔ اللہ پاک دے فیصلے عرش تے ہوندن، ربوں بن کے جوڑ آ ویندن۔ اور اکھیں متھے تے گوہر تائیں رکھ لینا ہے۔ فرق اکھیں متھے تے گوہر تائیں رکھ لینا ہے۔ جو اے کملے توڑ آ ویندن، اکا چھج اچ گھت کے چھنڈ نہ چھوڑیں، کدی چھنڈک دی لوڑ آ ویندن۔ اکا چھج اچ گھت کے چھنڈ نہ چھوڑیں، کدی چھنڈک دی لوڑ آ ویندن۔ زلفی صاحب، جیلھے جھلے ادن جھلیندا نہ ہوں، صدراں لین ہو گئیاں۔ شاباش، شاباش۔ جیلھے جھلے ادن جھلیندا نہ ہوں، ہن صدراں لین ہو گئیاں۔ جگ ڈٹھیاں سر توں بھرم دیاں دستاراں ڈھہن ہو گئیاں۔ شاباش۔ تے جیہڑیاں ہن ای بہوں من بھاونیاں سنگتاں، اتے گوہر ٹھہن ہو گئیاں۔ اوئے ہتھیں دتیاں نی ودھ بدنیتیاں دے، اکا بیڑیاں بہن ہو گئیاں۔ شاباش۔ شاباش بابا، شاباش، اتھے باہر۔ ہتھیں دتیاں نی ودھ بدنیتیاں دے، اکا بیڑیاں بہن ہو گئیاں۔ بابا، لج مکدی ویندی ہے دنیا توں، لالچ دے سانگے ڈھیر ہے۔ لج مکدی ویندی ہے دنیا توں، لالچ دے سانگے ڈھیر ہے۔ حقدار دا بالکل کجھ وی نہیں، بئے ملک دے بھانگے ڈھیر ہے۔ اور الفتی پاک مسیت دے وچ غرضاں دے بانگے ڈھیر ہن۔ حیران آں گوہر سونے نالوں، گاہنے پتل دے مہانگے ڈھیر ہن۔ شاباش، شاباش۔ مہر محمد اعجاز نول صاحب، آفیسر پولیس۔